إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أعظكم بواحدة أن تقوموا لله مثنى وفرادا ثم تتفكروا ما بصاحبكم من جنة إن هو إلا نذير لكم بين يدي عذاب شديد. ختم نبوت کا اقرار ضروری ہے. بولو نہیں تو پھر میں انہوں ساتھ لینا جی دوبارہ. میں کہنا انہوں بلاؤ بھی تو انہوں کھڑا بھی کروں گا. ختم نبوت کا اقرار جڑا ضروری سمجھدا ہے بولنا بھی ضروری سمجھے. ختم نبوت کا اقرار، ختم نبوت کا اقرار ضروری ہے اور جھوٹے نبیوں کا انکار ضروری ہے. جھوٹے نبیوں کا انکار، اگلی بار یہ سنانا ہے. جھوٹے نبیوں کا انکار. اور ضروری کیوں ہے کہ ختم نبوت کی نگری میں چور گھسے. ختم نبوت کی نگری میں چور گھسے. یہ نگری والے ہو بیدار ضروری ہے. نگری گھر چور بڑیا ہوئے تے نیند آؤندی. نگری والے ہو بیدار ضروری. اور میں بھی ہوں اس نگری کا ایک پہرے دار، اس لیے میری چیخ پکار ضروری ہے. اس لیے میری چیخ پکار ضروری. اور لازم ہے اللہ کی رحمت سچوں پر. لازم ہے اللہ کی رحمت سچوں پر، جھوٹوں پر اس کی پھٹکار ضروری ہے. جھوٹوں پر اس کی پھٹکار. ذرا بول کے ختم نبوت کا پرچار اور جھوٹے نبیوں کا انکار ضروری ہے. حضرت ذی وقار ماشاءاللہ تسا احباب نے میرے تو قبل جماعت دے عظیم خطبہ واعظین مبلغین دے خطابات سماعت فرمائے. میں کسی صورت مناسب نہیں سمجھدا کہ مرکزی مبلغین اور خطیب عرب و عجم حضرت علامہ سید ضیاء اللہ شاہ صاحب بخاری حفظہ اللہ تعالی اور حافظ قرآن حافظ بخاری حافظ مشکات حافظ بلوغ المرام حضرت قاری محمد اکبر اسد صاحب حفظہ اللہ تعالی، انہاں تو بعد میں گفتگو کراں بیان کراں. لیکن وقت دی ترتیب بنان لگیاں، ٹائم دین لگیاں، کچھ تھوڑی جی غلطی دی وجہ تو تواڈے کول تاخیر نال حاضری اور لمبا سفر پہ ہے. اللہ تعالیٰ اپنی رحمت دے نال اس ملاقات نو اور ایتھے دی حاضری نو ساڈے مل بیٹھن نو اللہ ساڈی سب دی نجات دا ذریعہ بنائے. بڑے قیمتی واز سن چکے ہو. میں بڑے تھوڑے وقت دے اندر انشاءاللہ اپنا پیغام تواڈے تک پہنچانا ہے. وقت بہت ہو چکے ہے، زیادہ آزمائش نہیں پاواں گے انشاءاللہ، لیکن توجہ رکھنا
खालिक कायनात ने साडे उत्ते बड़े बड़े एहसान भी कीते। उन्हां दे विचों एक बहुत बड़ा एहसान ये है कि उन्हें सानू दो जाना दे विचों पैदा कीता। दो जाना, एक मां और एक बाप। साडी तखलीक दे अंदर उस मालिक ने किसी तीसरे नू शामिल होण नहीं दिता, तीजा नहीं रलन दिता। कई पैदा होने वाले ऐसे भी पैदा हुए कि जिन्हां दी तखलीक तो बाद उन्हां बच्चियां नू किसी बियाबान दे अंदर सुट दिता गया, या किसी कूड़े दी रूड़ी ते सुट दिता गया, या किसी गंदे नाले च सुट दिता गया। बच्चा पैदा होने तो बाद यार इधर तवज्जो दिला जी, और एक चादर च 4-5 जने बड़े ने, इन्होंने जरा वखरे वखरे करो थोड़े, इन्होंने जी ठंड लगन नहीं। पुत्र अपनी अपनी चादर ले आई दी ना, इधर तवज्जो थोड़ा जरा नखेड़ दो जरा। पैदा होने तो बाद बच्चियां नू कईयां नू सुट दिता गया। तो फैसलाबाद दे एक अलाइड हस्पताल दे अंदर खाकरोबा ने, सफाई करने वाले ने जो कूड़ा जमा किया तो उन्होंने आम रूटीन सी, मामूल सी, कूड़े नू अग लगा दिया कर दे, कूड़ा जला दिता। बाद विचों पता लग्या कि ये अंदर एक मासूम जान सी, कूड़ा भी जल गया, वो मासूम भी जल गया, उन्होंने लावारस करके सुट दिता गया। मेरे मुल्क दे अंदर आए रोज़ ऐसे दिल खराश वाकयात जो रूनुमा होंदे ने, असी वेखने। अगर ऐसे किसी बच्चे नू कोई उठा भी ले, पाल भी ले, एदी वेलफेयर ने एक अलग तो यूनिट बनाया है लावारिस बच्चियां दी परवरिश दा। वो अगर उठा लैन, उन्होंने पालन, उहदी तालीम दा, तरबियत दा एहतमाम करन, वो जवान हो जाए तो शनाख्ती कार्ड बनन दा मरहला आए। नादरा वाले पूछणगे तुहाडा नाम की है, वो अपना नाम दसेगा। और पूछणगे तेरी वल्दियत की है, वालिद कौन? थोड़ा जिहा खोलो जरा। तो ओदा सिर शर्म नाल झुक जाएगा कि मैं की दसा मेरा बाप कौन है, मैनू पता ही नहीं मेरा बाप कौन है। मेरी मां दा किरदार मशकूक सी या कोई और वजह सी कि मेरे बाप ने मैनू अपना नाम देना गवारा नहीं किया, मैनू लावारस करके सुट दिता गया। सानू कोई नाम पूछे ना, असी बड़ी खुशी नाल दसने आ मेरा यह नाम है। अगर कोई बाप का नाम पूछे तो बड़े फखर नाल दसने, इतना यकीन है, इतना एतमाद है कि ऐ शख्स ही मेरा बाप है, क्योंकि मेरी मां गैरत वाली। मैं गल गैरत दी करन लगे, अपनी गैरत नूं जरा बुलंद करके मेरा पैगाम सुनने। मेरी मां शर्मो हया वाली, गैरत वाली, इज्जत वाली, खानदानी, और मेरे बाप दी अमानत नूं महफूज रखने वाली, खयानत ना करने वाली। इस वास्ते मैनू यकीन है कि जिहड़ा मेरा बाप है वही मेरा बाप है, इतना फखर है। तो ये अल्लाह दा साडे उत्ते एहसान है कि उन्हें सानू दो जाना दे विचों पैदा किया। किनियां चों? दो। हुण बच्चा पैदा होकर दुनिया ते आया ना, तो इनू आउंदे ही पता किवें दसिया गया कि तू दोवां दे, इहदे सज्जे कन विच अजान और खब्बे विच इकामत के जिहड़े अल्फाज ने नमाज के पहले, जिन्होंने असीं अपनी जुबान तकबीर कहने, तकबीर दे कलेमात सज्जे कन विच भी खब्बे विच भी, गल इक्को ही है। अशहदु अल्ला इलाहा, पढ़ छोड़ो थोड़ी जी जरा मेरा साथ दियो, मैं ज्यादा नहीं तुहानू तकलीफ देना इंशाअल्लाह। अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदर रसूलुल्लाह। सज्जे कान विच भी तकरार नाल दो बारी, खब्बे कान विच भी दो बारी। ये पैगाम आउंदे मेहमान नूं सब तो पहले इस वास्ते दिता गया कि पहली गल तो यह वे कि तू मुसलमाना दे घर पैदा होए हैं, जिन्हां दे अंदर इंसानां दी अफजाइश दा और तौलीद दा, अफजाइश नस्ल दा जिहड़ा निज़ाम है वह निकाह दे जरिए कायम है। और इन्हां मर्द व ज़न दा इखलात
اور انہاں دا ملاپ اسلام دے دسے ہوئے پاکیزہ نظام دے ذریعے ہویا ہے، لہذا تینوں مبارک ہوئے تو دوواں دا بن کے اس دنیا دے اندر آئے ہیں۔ تے اگامی دھیان رکھیں، اگامی دو ہی نے، اگامی دو ہی نے، وہ کیڑے؟ اشہد اللہ الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اگامی دو ہی نے، اوے دوواں دیا، اوے دوواں دیو، دھیان رکھے آجے، اگامی دو ہی نے، زندگی گزارنی ہے نا، دوواں دے بن کے آئے جے تے اگامی دوواں دے بن کے رہنا، جویں جان وچ دو نے ایویں ایمان وچ بھی دو نے، جان میں ایک ماں ہے، ایک باپ ہے، اور ایمان میں ایک الہ ہے، ایک رہنما ہے، الہ کو پوجنا ہے، رہنما سے پوچھنا ہے۔ انشاءاللہ کسی تیسرے دی لوڑ رہنی تے پنجابیو اسی کہنے ہیں تیجا رلیا تے چگا کہیں دے، تسی نہیں کہیں دے، تو آڈے حال شاید نہیں کیا جانا، سیانے بندے نو تے پتہ ہے۔ چلو تیجا رلیا تے چگا گلیا، جدی جان چ تیجا رلیا چگا او دا بھی گلیا، تے جدی ایمان چ تیجا رلیا چگا او دا بھی گلیا۔ جدی جان چ تیسرا شامل ہو جائے نا، لوگ انہوں حلال زیادہ نہیں کہیں دے، لوگ انہوں حلالی نہیں کہیں دے۔ جدے ایمان وچ تیجا رل جائے، قرآن کھول کے ویکھو، قرآن کہیں دا حلال دا او بھی نہیں رہندا۔ اللہ نے مثال بھی اپنے نبی نوح دے پتر دی دیتی، فرمایا یا نوح انہو لیس من اہلک، اے میرے نبی نوح مینوں پتہ ہے تیرا خون، تیرا نطفہ تیرا، پر ایدی جان وچ اساں عدل کیتا، تیسرا رڑن نہیں دیتا، ایمان وچ انہیں ظلم کیتا، اللہ تے رسول تو بعد خرے کنے کو رلا لے، لہذا میں رب کہہ رہا ہوں اے تیرا ہے ہی، انہو لیس من اہلک، تو کنے نے ہن بولو؟ دو ہی نے، اور دوواں دیو، دو ہی نے۔ ہن گل سنیں آج محبت دینا، میں گل مڈوں شروع کرن لگا، دوواں دے بن کے آئے ہو نا، دوواں دے وچوں تے اگامی دوواں دے بن کے رہنا۔ غور کریں آج خالق کائنات نے انسانیت دی جدوں بنیاد رکھی نا، مڈ بنیا تے آغاز تو میں بھی گل مڈ تو کرن لگیا، پیغام مختصر ہے لیکن توجہ پوری چاہاں گا۔ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم، سبحان اللہ دا ٹائم بھی لنگ گیا ہے، 11:30 کی ٹائم ہویا اس ویلے؟ سبحان اللہ کون آندا ہے؟ کیوں جی لنگ گیا نا ٹائم، ہن میں قرآن سنائی جانا تے تسی بس توجہ نال سنی جاؤ، سبحان اللہ کہنا انشاءاللہ نہیں، ہاں یا نہ ایک گل کرو، پہلو سوچ سمجھ کے فیصلہ کرو، جے کہنا تے سواد نال ذرا کہہ کے دسو سبحان اللہ۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اے کائنات دے لوگوں سے ایک اللہ دے کولوں ڈر دے رہنا، جنہیں تانوں ایک جان چو پیدا کیتا ہے، پھر او دے وچوں دا جوڑا بنایا، او دی بیوی نو پیدا کیتا، پھر اس جوڑے دے وچوں بڑے مرد بنائے، وبث منہما رجالا کثیرا ونساء، بڑے مرد بنائے، فرمایا اس جوڑے دے وچوں بڑیاں عورتاں بنائیاں، پھر انہاں دے جوڑے بنائے، ایک جوڑے چوں مینوں پیدا کیتا ہے، ایک جوڑے دے وچوں اس پروردگار نے تو پیدا کیتا ہے، اور میں قربان جاواں اس پیدا کرن والے دی عظمت تو، پیدا کرن تو بعد جدو حق دسے فرمایا پیدا کرن والا میں ہاں، لہذا پہلا حق میرا، اس تو بعد حق والدین دا، کیونکہ انہاں دے ذریعے پیدا کیتا ہے، پہلا حق او دا جنہیں پیدا کیتا ہے، دوجا حق انہاں دا جنہاں دے ذریعے پیدا کیتا ہے، اور اپنا فیصلہ اتاریا زمین تے، وقضا ربک اللہ تعبدوا
تعبدوا الا ایاہ وبالوالدین احسانا۔ پہلا حق وہ ہے جنہیں پیدا کیتا، دوجا حق انہاں دے جنہاں دے ذریعے پیدا کیتا۔ ذرا گج کے بولے آج پیدا کرنے والا کون ہے؟ اللہ نے پیدا کیتا ہے، اپنا حق دسیا، فرمایا میرا حق ہے اللہ تعبدو الا ایاہ، تیرا سر کٹے آتے جائے پر میرے تو علاوہ کسی دے سامنے چکنا گوارا نہ کرے، اے میرا حق، میری عبادت دے اندر، میری ذات دے اندر، میری صفات دے اندر، میرے سونے نامہ دے اندر، تصرف دے اندر، عبادات دے اندر، مناجات دے اندر، دعاواں دے اندر، اختیارات دے اندر، میرے حقوق دے اندر، پوری کائنات دے وچوں کسے جاندار یا بے جان نو میرا شریک نہ بنائی، میرے اختیار بندیاں وچ نہ منی، میرے حقوق مخلوق نو ادا نہ کری، میری عبادت میرے کلے دی کری، عبادت میرا حق ہے اللہ تعبدو، میرے تو علاوہ کسی نو معبود نہ بنانا۔ دعا عبادت، دعا صدا، اوکھے ویلے پکارنا، عبادت نہیں بول دے نہیں جے، عبادت تے آکھو، یہ سمجھو عبادت کرو، اوکھے ویلے منگنا، سارے نہیں بول دے، پکارنا، مناجات کرنیا، رکوع کرنا، سجدہ کرنا، رونا، مننا، نظر دینا، منت مننا، نیاز دینا، نظرہ مننیاں، عبادت لیتے ہون بولو ہر قسم دی عبادت دے لائق کلا۔ مسجد گونج جائے، ادھی رات ہو رہی ہے، رب کائنات آسمان دنیا تے آکے صداواں لگان گے نا، انشاءاللہ اسی بیدار ہووانگے، اسی طلبگار ہووانگے، اور دیاں رحمتاں واسطے بیدار ہو کے رہنا۔ حضرات بڑا قیمتی وقت ہوڑ والا ہے، چند منٹاں تو بعد اللہ دی رحمت دیاں منادیاں لگن والیاں، ادھی رات تو بعد اللہ آسمان دنیا تے آکے کہنے نے حل من مستشفعین، حل من مسترزقین، حل من مستغفرین، ہے کوئی بیمار شفاواں منگن والا، ہے کوئی بھوکا روزیاں منگن والا، ہے کوئی گناہگار معافیاں منگن والا، وہ وقت آن والا ہے، بیدار ہو جاؤ، میں انشاءاللہ اس وقت دعا کراں گا، پر تساں توجہ رکھنی ہے۔ رب کائنات نے فرمایا میرے حقوق میری مخلوق نو نہ دیوی، میرے اختیارات میری مخلوق اندر تلاش نہ کری۔ آ لوگوں اللہ دا حق ہے، سجدہ حق رب دا ہے، جڑا حق رب دا ہے کلے رب نو پھب دے۔ آؤ تو انہوں ایک گل سناواں، مینوں یاد آئی پیر نصیر الدین نصیر گولڑوی کہو رحمت اللہ علیہ، پیر مہر علی شاہ، مہر علی کتھے، مہر علی کتھے تیری سنا، پیر مہر علی شاہ دے جانشین گدی نشین پیر نصیر الدین گولڑوی رحمت اللہ علیہ نے گل سمجھائی، کلمے دا ترجمہ کیتے، لا اللہ تعبدو الا ایاہ دا ترجمہ کیتے۔ پیر صاحب کہتے ہیں کس سے مانگے، استاد جی نال ہی رہنا، کس سے مانگے کہاں جائیں، کس سے کہیں، کس سے مانگے، سنا دیا۔ ایڈے پریشان کیوں بیٹھے، کیوں جی کی مسئلہ ہے، کوئی پرابلم چل رہی؟ پٹرول ساڈا بھی مہنگا ہے، تو آڑے کو ریٹ وادے پٹرول دا، پریشان کیڑی گلوں دے، سنا دیا، تسی بھی سناؤ، اور سناؤ، اور سناؤ، سبحان اللہ قربان جاواں۔ کس سے مانگے کہاں جائیں، کس سے کہیں، اور دنیا میں حاجت روا کون ہے، سب کا داتا ہے تو۔ جملہ سنیو سب بڑی آل والو، اردا گرد باسیو، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، سب کا داتا ہے تو، سب کو دیتا ہے تو، تیرے بندوں کا تیرے سوا کون ہے،
اور جنہ طبقات نو اللہ دے علاوہ شریک منیا جاندا ہے وہ سارے طبقات پیر صاحب نے گنے گولڑے والے پیر دی سنیا جے فرماندے نے انبیاء اولیاء اہل بیت نبی انبیاء اولیاء اہل بیت نبی تابعین و صحابہ پہ جب آبنی گر کے سجدے میں سب نے یہی عرض کی تو نہیں گئے تو مشکل کشا کون ہے اور لوگ فتوے لگا دے فلانا مردود فلانا منکر فلانا گستاخ پیر صاحب نے پوری قوم دی ترجمانی امت دی ترجمانی کی تھی پیر نصیر الدین گولڑوی کہیں دے کون مقبول ہے کون مردود ہے بے خبر کیا خبر تجھ کو کیا کون ہے جب تو لیں گے عمل سب کے میزان پر تب کھلے گا کہ کھوٹا کھرا کون ہے دودھ دا دودھ اللہ دی عدالت چ نتارے ہو جان گے سچا کیڑا ہے جھوٹا کیڑا ہے منن والا کیڑا ہے تے منکر کیڑا ہے مؤدب کیڑا ہے تے گستاخ کیڑا ہے دودھ دا دودھ تے پانی دا پانی حضرات سامنے آ جائے گا اس واسطے آؤ جڑا پیغام طالب علم سنان بیٹھا ہے پیدا کرن والا گج کے بولو کون ہے کلا اللہ او دی پیدا کرن دے انداز تو او دی تخلیق تو او دی خلق دے شاہکار تو قربان جاواں میرا مالک اعلان کر رہا ہے اللہ الذی خلقکم قرآن سنائی جاواں پڑھی جاواں تھکتے نہیں جنا گئے اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذلکم من شیء سبحانہ وتعالی عما یشرکون میں قربان جاؤں رب کائنات نے کیا پیدا کرنے والا اللہ روزیاں دین والا پھر تو انو مارن والا پھر کل قیامت نو دوبارہ اٹھان والا اور میرا مالک کتے انجیلان کر دے اللہ الذی اور تھوڑے وقت جو بہتا قرآن انشاءاللہ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين میرا مالک اعلان کر رہے ہیں اے زمین دا فرش بچھان والا اللہ اللہ کری جاؤ اللہ اللہ زمین دا فرش بچھان والا آسمان نو چھت بنان والا انسان تیری تصویر بنان والا بڑی سونی تخلیق تے تقویم فرمان والا میں قربان جاواں پھر طرح طرح دیاں روزیاں زمین جو اگان والا اور کتے انجیلان کر دے اللہ الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون رات رات دل لگاؤ قرآن دے نال خالق کائنات فرما رہے نے پیدا کرنے والا بھی میں
تے پیدا کیویں کیتا ہے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ احسن الخالقین مٹی دے چند ذریاں تو پانی دا قطرہ پانی دے قطرے چو گاڑا خون گاڑے خون چو گوشت دا لوتھڑا گوشت دے لوتھڑے چو ہڈیاں پھر دوبارہ ان ہڈیاں دے اتے گوشت چڑھایا ہے اور کتے انج اعلان کر دے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّنَ الْبَعْثِ فَإِنَّا خَلَقْنَاكُم مِّن تُرَابٍ ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرض للأمور لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة وإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج اور مٹی کولوں پانی بڑیو بولیاں قرآن دیاں تے ترجمہ شیخ القرآن اور مٹی کولوں پانی بڑیو پھر جوک تے جوکو بوٹی وقت معین وچ شکم مائی دے تیری شکل کڑی جلوٹی پھر بچہ بن کے جگتے آئیو تے تو بنی پھرے لنگوٹی اور شیر جوانا مڑ بڑڑا ہویا نہ ٹر سکے بن سوٹی اور جو سکھیا سب بھول گیا تینو تیری گردن سک گئی موٹی اور دنیا تے ضائع کر لئیو عارف رب اقبا کرے نہ کھوٹی دعا کرو اللہ ساڑی سارے آن دی آخرت بھی سنوار دے اللہ ساڑی سب دی آخرت بہتر فرما انسان دی تخلیق رب کائنات دی قدرت دا اتنا بڑا شاہکار ہے فرمایا آنکھ کھول تینوں نگاہاں دے سامنے میری توحید دے دلائل نظر آؤں گے اے زمین آسمان سورج چند ستارے پہاڑ ہواما فضاما بارشاں زمین تے جناب زمین تو نکل والی انگوریاں پھل فروٹ میوے باغات ایک قدرتی بنن والیاں ندی نالے اے نہراں تے دریا تے سمندر اے آبی نظام آنکھ کھول تینوں نگاہاں دے سامنے میری توحید دے بے شمار دلائل نظر آؤں گے آنکھ بند کر تے اپنے اندر چاتی مار وفی انفسکم افلا تبصرون اپنے اندر نہیں ویندا میری توحید دے دلائل میری معرفت دے رستے میری پہچان دیا نشانیاں آنکھ کھول تیرے سامنے بے شمار دلائل ایک مسافر ایک جناب جنگل دے اندر کوئی پینڈو بندہ بدو جنگر پہ چرائے جانور اونٹ بکریاں چرائے تے اتھے ہی نا اللہ دی تکبیر اذان جناب دین لگ پیا نماز دا وقت ہے جو محبوب کائنات علیہ السلام نے فرمایا نا جتھے کلے ہو وہ کوشش کرو با جماعت پڑھن دی کوئی بندہ نہ ملے کلے اذان دے کے نماز نیت لو تسی کلے ہو گے اللہ تواڈے پیچھے فرشتیاں دیاں صفاں کھڑیاں کر چھڑے گا کوشش کرو با جماعت دی جتھے کلے ہو اللہ اتھے بھی تواڈی با جماعت بنا دے وے لگ پہ اذان دین ایک مسافر گزریا اور رکیا کہنے لگا کینوں پکار رہے ہیں کدا نام لے رہے ہیں کدی بڑائی بلند کر رہے ہیں کہنے لگا جی اپنی اللہ دی اپنے معبود دی معبود کون ہے کہنے لگا اللہ کہنے لگا اللہ نو ویکھیا ہی جدا نام لینا انہوں ویکھیا ہی کہنے لگا نہیں ویکھیا تے نہیں کہنے لگا چلا ہویا جنہوں ویکھیا نہیں وہ دی عبادت کیوں پیا کرنا ہے
اسی انہاں دی کرنے ہیں جڑے سامنے کھلوتے ہوندے، جڑے سامنے کوئی پتھر دا، کوئی لکڑی دا، کوئی کسی چیز دا سامنے کڑ کے رنگ روغن کر کے بڑے سونے بنائے سامنے نظر آتے ہیں، اسی تو انہاں دی عبادت تو چل ہے ایویں ٹکرا مارنا ہی پہ جڑا نظر ہی نہیں آتا وہ دی عبادت کیوں کرنا ہے؟ وہ بدو کہنے لگا بھائی جی مسافر میری گل سنو، میری گل دا جواب دیو، اے اونٹاں دیاں مینگنیاں، اونٹاں دا پیشاب، اونٹاں دے گوبرے مینگنیاں نظر آ رہی ہیں؟ کہنے لگا ہاں نظر آ رہی ہیں۔ تو کہنے لگا یہ تو کی پتہ لگتا ہے؟ مسافر کہنے لگا یہ پتہ لگتا ہے نا کہ ایتھوں اونٹ گزرے ہیں، اونٹ گزرے نے یا ایتھے رکے نے یا ایتھے آئے نے، اونٹاں دے وجود دی دلیل ہے، گزرن دی دلیل ہے، اونٹاں دے اور دی موجودگی دی دلیل ہے۔ کہنے لگا پھر بھائی نکیاں نکیاں مینگنیاں تے اونٹاں دے پیشاب تو تینوں اونٹاں دے وجود دا تے پتہ لگ گیا ہے؟ اے زمین آسمان تے سورج تے چند تے ستارے تے پہاڑ تے ہواواں تے فضاواں تے آسمان تے زمین دا نظام تک کے تینوں رب دی پہچان نہیں ہوئی، اللہ دا پتہ نہیں لگیا؟ تو اجے بھی پوچھنا ہے جویں ہندوستان دے اندر ساڈے بزرگاں وڈیاں گل سنائی ہے نا، اوتھے ہندوؤں نے نا مسلمان بچیاں دی ذہن سازی کرنی اسلام دے خلاف، تے کہنے لگا بچیو معبود کون ہے، عبادت کدی کرنی چاہیے؟ کیوں جی اپنی زبان چاہتا بھگوان کون ہے، منگنا کدے کو چاہیے، اولاد دینا رہا کون ہے، عزت ذلت دا مالک کون ہے، نفع نقصان دا مالک؟ بچے مسلمان کہنے لگے اللہ۔ کہنے لگا اللہ نو ویکھیا جی کدی؟ کہنے نہیں۔ تے کہنے لگے جڑا نظر نہیں آندا او موجود۔ ایک بچہ مسلمان اٹھ کے کہنا استاد جی میں بھی کوئی گل پوچھ سکنا؟ غصہ نہ کرے آج، معاف کر دے آج۔ کہنے لگا پتر پوچھ۔ کہنے لگا استاد جی تہاڈی عقل ہے وے؟ کہنے لگا ہے۔ کہنا استاد جی سانو نظر تے تہاڈا اصول ہے جڑی نظر نہ آئے او ہوندی، تہاڈی عقل نظر نہیں آ رہی ہے دا مطلب تہاڈے دماغ وچ عقل۔ کہنے لگا عقل تے ہے وے۔ کہنے لگے جی نظر نہیں آتی عقل موجود ہو سکتی ہے، نظر نہ آوے تو رب موجود نہیں ہو سکتا، رب دی ذات نہیں ہو سکتی۔ حضرات آؤ دل لگاؤ، رب کائنات نے چیلنج دیتا ہے، آؤ ذرا غور کرے آج یہ بات لمبی نہ ہو جائے۔ اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم هل من شرکائکم من یفعل من ذالکم من شیء۔ پیدا کرنے والا، روزیاں دین والا، زمین چونگوریاں اگا کے تانوں کھلان پلان والا، پھر تانوں مارن والا، پھر دوبارہ محشر دے میدان اٹھان والا، سارے بولے آجے کون ہے؟ سبق بھولنا نہیں، کون ہے؟ میں کہنا کلا، تسا کہنا ہے سارے بولو انسان نو پیدا کر کے روزیاں دین والا کلا۔ اور اگے چیلنج دیتا ہے جے کلا نہیں مندے حل من شرکائکم، جنہاں نو میرے تو علاوہ پکار دے ہو، جنہاں نو میرا شریک بنا ہے، من یفعل من ذالکم من شیء، جو کچھ بنیا نظر آ رہے ہیں اگر کسی میرے شریک نے انہاں جو کچھ بنایا ہوئے او دا نام لو، من یفعل من ذالکم من شیء، کسی کوئی ایک چیز بنائی ہوئے، زمین دا ذرہ بنایا او دا نام لے کے دسو، جنہیں کوئی بوٹا اگایا او دا نام تے لو، جنہیں کوئی پتا لگایا پھل پھول اگایا او دا نام لو، کوئی انسان بنایا کڑی بنائی منڈا بنایا او دا نام لو، کسی نے کوئی بدلی دا ٹکڑا بنایا ستارہ بنا کے ٹنگ دیتا ہوئے او دا نام تے لے کے دسو، اور کوئی جانور بنایا ہوئے، کوئی کیڑا مکوڑا بنا، کسی نے مکھی بنائی ہوئے، مچھر بنایا ہوئے، اور کھجور کھاندے ہو کھجور، رب دا چیلنج ہے کھجور کھاندے ہو نا وچوں گٹک نکل دی ہے، کھجور دی گٹلی دے ہوتے ایک باریک جیا چٹے رنگ دا غلاف ہے، ایک باریک جیا پردہ ہے، قرآن انہوں کتمیر کہندہ کتمیر، فرمایا جے کسے نے کھجور دی گٹک دے ہوتے باریک جی چلی جڑی نظر ہوندی ہے اے بھی بنائی ہے، او دائی نام لے کے دس دے ہو، من یفعل من ذالکم من شیء، ساری دنیا چکر لگائے میرا شریک لبن تے زور لگائے، فرمایا پھرو وقت لے لو زور لگا لو، لب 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 کے
थक जाओगे, फिर के हार जाओगे, थक के हार के जिस नतीजे ते पहुंचोगे, अल्लाह कहते ने वो नतीजा मैं आप ही दस देना वा, फिर भी यही कहना पड़ेगा सुब्हानहू व तआला। सारे नहीं बोले, ठंड पा दियो, कहो सुभान अल्लाह। अल्लाह दी कसम इन्ना मैं नहीं जे सुनदा पिया जिन्ना ओ सुनदा जे पिया। इंज मैं नहीं वेंदा जिवें ओ वेंदा जे पिया। ओदा जिक्र हो रहा है, ओदियां तारीफां हो रही ने। सुभानहू व तआला, सुभानहू। सुभान अल्लाह कहंदे हो ना, एक बारी कहो सुभानहू, सुभानहू। तेज करो हाँ, एक बारी मैं कहना, एक बारी तुसी कहोगे सुभानहू। डंडी नहीं मारनी, सुभानहू। सुभान तेरियां कुदरता हर कम में अंदर नुदरता, कौन थी बनाए फलक तू, जिन इंस सारे मलक तू, तेरे अगे सकदा कौन को। सुभानहू। एक एक बार इंशाअल्लाह मेरी वारी, फिर तुहाडी वारी, डंडी नहीं मारनी। सुभान शाना तेरियां किते काठे स्यौ ने बेरियां, खरबूजियां दियां टेरियां, गन्ने ते नाल गंडेरियां, हदवान किधरे लाल सू। सुभानहू। जिदा लाल निकलदा ओ बोले सुभानहू, सुभानहू। किते मज्जां गावां कर दियां, दुधां दे भांडे भर दियां, विच पारा हरनियां चरदियां, कई जमदियां कई मरदियां, और डंगर हज़ारां सू बसू। सुभानहू, सुभानहू। और अगे गल सुनिया जे, किते कणक छोले खाण नू, रेशम कपा अंडाण नू, अंगूर मन परचाण नू, किते अंब नाले जाम नू, और रंग हज़ारां कूबकू। सुभानहू, सुभानहू। और दिल लगा पूरी तवज्जो दे नाल, किते मोरा पहला पाइयां, किते मोरा पहला पाइयां, किते बुलबुला चहकाइयां, कोयला कुकारा लाइयां, सब तेनू पुकारन साइयां, किते घुगी आके हू बहू। सुभानहू, सुभानहू। हर मखलूक अपनी जगह ते, पर सब थी बेहतर आदमी, पर सब थी बेहतर आदमी, हर चीज कर दिए खादमी, किसे को लवे, इधर तवज्जो, किसे को लवे किसे जो लवे, किसे बच्चियां तो खो के चो लवे, एदे अगे सकदा कौन को। सुभानहू, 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 सुभानहू व तआला अम्मा युशरिकून। हजरत इंसान अपने वजूद की साख्त ते गौर करे ना, तेरे वजूद की जसामत और साख्त अल्लाह ने बनाया ही ऐसा। तुहानू पता है ना, डंगर चारा खांदे ने, अपनी रोजी अगे सिर चुका के, गां ते मझ पट्ठे खाएगी, अपनी रोजी अगे सिर चुका के, बकरी चारा खाएगी, घाह खाएगी, अपनी रोजी अगे सिर चुका के, परिंदे दाना दिन का खाणगे, अपनी रोजी अगे सिर चुका के, चरिंदे गोश्त पोस्त खाणगे, अपनी दरिंदे गोश्त खाणगे, अपनी रोजी अगे सिर चुका के। हजरात घर सुनिया जे, हजरत इंसान दी वारी आई, फरमाया बंदिया अपना सिर एदी जगह ते कायम रख, अपने सिर नू रोटी तक लेके ना जा, अपने सिर नू पानी अगे ना चुका, हत्थां नाल लुकमा पकड़ के रोटी मुंह तक पहुंचा, हत्थां नाल बर्तन पकड़ के पानी अपने मुंह तक पहुंचा। तू अशरफुल मखलूकात है, डंगर झुक के खांदे ने, परिंदे झुक के खांदे ने, दरिंदे झुक के खांदे ने, तू झुक के नहीं खाना, अपने सिर नू रोटी अगे ना झुका, तू अशरफुल मखलूकात है, इस वास्ते तेरा सिर पानी अगे ना झुके, और तू अशरफुल मखलूकात है, तेरा सिर किसे जिंदा अगे ना झुके, मुर्दा अगे ना झुके, कबर अगे ना झुके, हजर अगे ना झुके, शजर अगे ना झुके, और तू अशरफुल मखलूकात है ही ताए कि तेरा सिर जदों भी झुके कल्ले रब्बे जुल जलाल दे दाव ते झुके। जे तू ही नारा तकबीर, रब्बुल आलमीन,
زندہ اللہ زندہ باد. جے تو ہی ہر شے کے چکن لگ پیا پھر تیرے وچ تے ڈنگراں وچ فرق کی رہے گا. تو اشرف المخلوقات اپنی حیثیت نو پہچان, اپنی عظمت نو جان. دیکھ لے کوئی ڈنگر کسی ڈنگر نو سجدہ, کوئی مجھ کسی مجھ دے سامنے چک دی, کوئی بکری کسی بکری نو سجدہ. اے ڈنگر ہو کے میری توحید نو سمجھ دینے, تو اشرف المخلوقات ہو کے نہیں سمجھیا. جڑا رب دا حق نہ جانے, اللہ کہنے اولئک کل انعام بل ہم اضل. اے ڈنگراں دی طرح نے, بلکہ ڈنگراں تو بھی پہلو پتہ کیوں اللہ بھی تے کہہ سکتے ہیں نا انہاں دے دل ہے نے, دلاں نال سمجھ دے نہیں, اکھاں ہیں نے, اکھاں نال ویندے نہیں, کان ہیں نے, کاناں نال سن دے نہیں. اے ڈنگر نے, اے ڈنگراں تو بھی بدتر نے. اللہ نے پہلو کیوں کیا ہے ڈنگر نے, کیونکہ اے کام سی ڈنگراں دا, سمجھنا نہیں, حق گل نو سن کے پہچاننا نہیں, اکھاں نال حق ویکھ کے جاننا نہیں. اے تے کام سی جانوراں دا. جڑا اشرف المخلوقات انسان ہو کے ایک کام نہ کر سکے اور ڈنگراں تو بھی. اور ڈنگراں دے اندر اے جڑے انعام نے نا, انعام انہاں دے اندر حضرات اے ضروری نہیں کہ حلال جانور ہوں. اے چھپائے جڑا رب دا حق نہیں جانتا وہ کتیاں تے خنزیراں تو بھی بدتر ہے. اشرف المخلوقات بن کے بھی اور جانوراں ڈنگراں تو بدترین انسان ہے, انہاں تو بھی زیادہ گیا گزریا اور بدتر ہے. اللہ سانو انسانیت دے ناتے اور اپنی اشرفیت اور فضیلت نو مد نظر تے ملحوظ رکھ دیاں. اللہ تیری اس نعمت دی, اشرفیت دے اس انعام دی قدر کرن دی توفیق عطا فرما. توجہ ہے جی, کنے منٹ رہ گئے؟ 5. آندے نے بڑے نے کہ بڑے نے رہندے جی, پتہ نہیں آندے نے بڑے رہندے نے کہ بڑے نے نہیں. کیوں جی پنجابی ہے نا, ہن بڑے بڑے دے کئی معنی. ادھر دل لگاؤ محبت دینا. حضرات میرا پیغام مکمل ہو رہے ہیں. خالق کائنات نے اپنا حق دسیا, میرا حق میری مخلوق وچ ونڈنا, کسی نو نفع نقصان دا مالک سمجھنا, کسی نو عزت تے ذلت دا مالک سمجھنا, کسی نو روزیاں دا مالک نہیں سمجھنا, اولاداں دین والا نہیں سمجھنا. آؤ ذرا غور کرے آجے. اللہ تعبدو الا ایا, اے سارے یقین, اے سارے تعلق رب دی ذات دے نال خاص نے. اللہ تو علاوہ کسی نو ان چیزاں دا مالک نہیں سمجھنا. یہی تے عبادت ہے, ہر قسم دی عبادت دے لائق کلا. بھول جاندے ہو نال کلا اللہ. ہن آؤ میرا پیغام مکمل ہو رہا ہے. گل دوواں دی شروع کیتی سی, کنیاں دی؟ ایک الہ ہے, ایک رہنما ہے. الہ کو پوجنا ہے اور رہنما سے پوچھنا ہے. رہنما سے جڑا دوواں نو کافی سمجھے انشاءاللہ یقین نال کہہ رہے ہیں, انہوں کسی تیسرے دی لوڑ پینی. اور رہنما اللہ نے جڑا عطا کیتا ہے حضرات, سارے نبیاں دا سردار, نبیاں دا خاتم, نبیاں دا امام, جدے اتے سلسلہ نبوت دا اختتام, جدے اتے دین دی تکمیل, جدے اتے اللہ نے دین مکمل کر دیتا ہے, جدی شریعت اس زمانے دی سب تو اتھینٹک تے اعلیٰ تے کامل و اکمل شریعت, جدی ذات ہر اعتبار دے نال کامل و اکمل ذات اور رہنما رب کائنات نے عطا کیتا ہے. جے میں وینا او دے کردار وال ایڈا سچا کوئی نہیں, جے وینا او دی گفتار وال ایڈا سچا کوئی نہیں, جے وینا او دی عقل وال ایڈا سیانا کوئی نہیں, جے وینا او دی شکل وال تے ایڈا سونا کوئی نہیں. کہہ چھڑو سبحان اللہ. سیانا پتہ کڈا, ایک گل سنا کے گل مکاواں گا. سیانا ایڈا جے میں صدقے تے قربان جاواں, میرے محبوب نبی دی عمر سی 35 سال. کنی؟ اجے نبوت دا اعلان کرنا ہے, اس تو 5 سال نہیں, نبوت دا اعلان کرنا ہے اس تو 5 سال بعد. تو اعلان نبوت تو 5 سال پہلو پانی کھلو جانا, بارشاں دا بارشاں پینیاں نا مکے شہر, سارا پانی آ کے صحن حرم میں جمع ہو جانا. ابن حشام نے لکھے ہے کہ پانی کھلوتا رہن نال کنا کنا دن, کئی دن ہن بھی چلے جانا. اللہ تعالیٰ ساریاں نو کعبۃ اللہ دی زیارت اور حاضری نصیب فرمائے. چلے جاؤ. سارے مکے دی سب تو
नशेबी जगह सब तो नीवी जगह मताफ है, जिथे तवाफ होंदा है ना, किन्नियां सीढ़ियां उतर के बंदा थले जाने। सारे मक्के की सब तो नीवी जगह जिथे काबातुल्ला, किन्ने किन्ने दिन पानी खलोता रहना, पानी खलोता रहने नाल ना काबे दियां दीवारां नूं तरेड़ां पै गईयां ते करीब काबातुल्ला दी इमारत गिर जाए और जिहड़े मुशरकां ने अपने बुत रखे ने माबूद ते झूठे इलाह, उन्हां दियां लत्तां बावां कहण लगे इहनूं गिरा के नवें सिरे तामीर करो। लग पे बनाउण बुनियादां जदों नवें सिरे बाहर आईयां ना नीआं ते मुकाम आया हजरे असवद रखण दा। अल्लाह सब नूं ज़ियारतां भी नसीब करे ते बोसे लैणे भी नसीब करे। हजरे असवद रखण दा मामला है ते एक चौधरी अगे आ गया, कहंदा लो जी तुसीं पिछा हो जाओ। कई चौधरी पता जे ना, चे चौधरी वो आ गया जनाब, एवं बनी बनाई दे उत्ते आके अपनी चौधर चमकाण वाले हैं जी। कई जनाब बनिया सड़कां ते अपनियां तख्तियां लाउण वाले, पता जे ना। आ गया चे चौधरी, पिछा हो जाओ, हुण ये अजरे असवद मैं रखना है। एक होर दावेदार आ गया, कहने लगा तू क्या रखना, असा रखना। एक होर कहने लगा हक साडा बनदा। एक इधरों आया, असी गवांढी हाँ, एक कहंदा असी मतवली हाँ। करीब इन्हां दी जंग छिड़ जाए, हजरे असवद नसब करन तो खून रेजी शुरू हो जाए। एक बंदा सियाणा खलोता कहने लगा लोगों लड़ ना पिया जे, मैं एक मशवरा देना, जे मेरी गल ते अमल करोगे तो मसला हल हो जाएगा। कहने लगे मशवरा की है? कहने लगा असी सारे बैठे हैं बैतुल्ला दे सेन विच, ते इंज करो उठ के बाहर जाए कोई ना, बाहरों अपनी मर्जी दा बंदा बुलाए कोई ना, इंतजार करो। सब तो पहलो जड़ा बाहरों अंदर आ गया, इंज समझो वो आप नहीं आया, घर वाले ने बुलाया ते ओदे कोलों ही फैसला करवा लियो कि हजरे असवद कौन नस्ब करेगा। कहने की गल तो ठीक, हुण मिस कॉल हो नहीं सकती, मैसेज किया नहीं जा सकता, उठ के बाहर जाना किसी ने नहीं, अपनी मर्जी का बंदा बुलाना किसी ने। कहने लगे गल तो ठीक है, जड़ा आया गैर जानबदार होएगा, पूरा मेरिट ते नाप तोल के फैसला करेगा, वो जो भी फैसला करे सानू सारियां नू बिल इत्तेफाक मंजूर होएगा। पाक पैगंबर अलैहिस्सलाम अपने घर बैठे ने, महबूब अलैहिस्सलाम दे दिल च गल आई, ये ओ दिन ने जदों आका कदी सहने हरम दे अंदर, कदी गारे हिरा दे अंदर अल्लाह नू लभदे फिरदे ने, अल्लाह दी मारिफत दी तलाश। ववजदा कदालन फाल, इधर वेखे आज ध्यान करे आज दो जगा दे मेरे वीर ढोला, इधर तवज्जो करे आज मोहब्बत देना। बाहर दे दरवाजे ते सेम दे दरवाजे ते मक्के वालियां दियां निगाहां लग गईयां। हुण तवज्जो रखना, इधरों इन्हां दियां निगाहां लग गईयां ते रब वल्लों मेरे महबूब दियां ड्यूटियां लग गईयां। अल्लाह ने दिल विच गल पाई, मेरे पाक पैगंबर उठे चले सहने हरम मल, कदमे मुबारक बाहर दे दरवाजे तो अंदर रखिया, मक्के वालियां दियां निगाहां पै गईयां। सारे बंदे खुश हो गए, कहने लगे लो मसला हल हो गया, लो रोड़ा मुक गया। क्यों? हादल अमीन रजीना हो, ये अमीन आ गया है, असी ये फैसले ते राजी हां, ये जो भी फैसला करेगा मेरिट ते करेगा, डंडी नहीं मारेगा, जानबदारी दा मुजाहरा नहीं करेगा। अमीन आ गया है, असी ये फैसले ते राजी हां। मेरे महबूब करीब आए, फरमाया चौधरी हो खैर ते है, किवें इंतजार दियां नजरां नाल तकदे हो पे। कहने लगे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ए मामला बने, हजरे असवद नसब करन तो फड्डा बन गया, झगड़ा बन गया, हर कोई उम्मीदवार है ते असां ये तय कीता जेड़ा बंदा बाहरों पहलों आए वही साडा फैसला करे कि सोहणिया तू ही आया, साडी गल सुन के साडा फैसला कर। इधर पुत्र तवज्जो मेरे वाल, ओ गोठ वाले इधर ध्यान करे। आज मस्जिद दे बच्चे अल्लाह दा घर दा अदब एहतराम है, सोहणिया तू ही आया, साडी गल सुन के साडा फैसला कर दे। आका ने फरमाया गल की? सारी गल सुनाई ना, ते मेरी सरकार सुन के आंदे ने बस ये ते गल ही कोई नहीं, ये ते गल ही कोई नहीं। कहने लगे असी लड़न मरन लगे हैं, तू आने गल ही कोई नहीं। फरमाया वेखो हुणे ही मसला हल हो जांदा है, एक चादर बिछाओ। चादर बिछा दी गई, फरमाया हजरे असवद उठा के चादर ते रख दे। चादर बिछ गई, पत्थर उठा के चादर ते रख दिता गया। मेरे महबूब फरमांदे ने जेड़ा जेड़ा तुहाडे चो ख्वाहिशमंद है, जेड़ा जेड़ा अपने आप नू हकदार समझ दे पत्थर रखण दा,
اس اگے آ جائے سارے قبائل دے نمائندے سارے چودھری سارے سردار یہ سارے اگے آ گئے میرے آقا فرماندے نے چادر نو کناریاں تو پھڑ لو ہن میں دسنا وا پیا سیاںا کڈا کو ہے چادر کناریاں تو پکڑ لی سارے چودھریاں نے سارے سرداراں نے قبائل دے نمائندیاں نے چادر پکڑ لی میری سرکار فرماندے نے اٹھاؤ چادر نو بلند کرو ادھر ویکھیا جے میرے ول ممدی صاحب تساں وی ادھر ویکھنا ہے پاک پیغمبر نے فرمایا چادر کناریاں تو پکڑ کے بلند کرو چادر زمین تو بلند کیتی گئی حجر اسود زمین تو بلند ہوندا جا رہا ہے ہن سارے چودھریاں نے تے چادر پھڑی ہے ہاتھ تے کسے چودھری دا ویلا نہیں حجر اسود زمین تو بلند ہوندا جا رہا ہے جدوں پتھر اپنی مقررہ جگہ دے برابر پہنچے ہے جتھے حجر اسود نصب کرنا ہے میں قربان جاواں جدوں پتھر برابر پہنچ گیا تے میرا سیاںا نبی میرا دانا نبی دنیا دا سب تو بڑا زیرک ذی شعور تے عقل مند پیغمبر بولیا میری سرکار فرماندے نے او چودھریوں تے سردارو ہن تواڈے ہاتھ تے ویلے نہیں جے آنکھوں تے پتھر میں ہی رکھ دیا جے آنکھوں تے پتھر میں ہی رکھ دیا فضا بھی مسکرا اٹھی جو فلسفیوں سے حل نہ ہوا جو فلسفیوں سے حل نہ ہوا اور اقداوروں سے کھل نہ سکا وہ راز ایک کملی والے نے سمجھا دیا چند اشاروں میں میری سرکار علیہ السلام نے پتھر پکڑیا حجر اسود جناب ایدی جگہ تے نصیب کر نصب کر دیتا ہے اے سارے چودھری نیویاں پا کے ایک دوجے والے دیکھن لگ پے زبانیں آلن کہندے نے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے محمد کو سمجھے تھے ہم بھولے بھالے مگر یہ تو نکلے جہاں سے نرالے ایڈا سیاںا چشمے فلک نے تکیا نہیں جیوے نو دی عقل ول ایڈا سیاںا کوئی نہیں جیوے نو دی شکل ول ایڈا سونا کوئی نہیں تے سونا پتا دینا کڈا کو سونا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا پھکڑا ویکھاں تے کٹ جائے دکھڑا ہووے ہرا دل سکڑا ٹھر جانے اکھیاں میریاں جو سفنیاں نے کیریاں کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چن دا چمکار کہے میں چن کہاں انصاف نہیں چن دا تے چہرہ ہی صاف نہیں اور چن آپ بھکھا دید دا چن آپ بھکھا دید دا پج لا کے آندا عید دا ایتھے چن نو پوچھدا کونے سورج دی نیوی تونے ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں اچھا پوچھ لے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو پیا مارا تے مارا کھام دا پیا مارا تے مارا کھام دا پر بوا نہیں چھڑ کے جام دا ایک بار جس نے تکیا او پھر نہیں اٹھ سکیا زلفاں پھبائیاں رب نے ڈٹھیاں ڈٹھائیاں سب نے تقدیر و جد کوئی آ گیا زلفاں نے کنڈڑ پا لیا چوڑی پیشانی سج دی ایک لاٹ دوروں بج دی کوئی دیوا روشن من دا کوئی ٹکڑا آ کے چن دا اکھیاں سرخ تے کالیاں لکھ لکھ حیاواں والیاں دو لال ٹینا بالیاں یا بجلیاں چمکالیاں صدقے نورانی دند نے موتی ڈبی وچ بند نے اندر ہی اندر دمک دے پے کلیاں وانگو چمک دے تھوڑا تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا وچ مسکراہٹ خلق سی جس مولیا سب ملک سی سوہنا جدوں سی بولدا انج لگدا موتی رولدا آقا تھی خوشبو آمدی مدنی تھی خوشبو آمدی روحانو خوش کر جام دی پاوے نہ ادھر لگام دے خوشبو دے ہلے آمدے اے ہے میرا سونا محبوب محمد صلی اللہ علیہ وسلم
کملی والے محبوب دا کلمہ پڑھنے والے ہو، محبوب کریم علیہ السلام دے نال وفا اے ہے کہ پاک پیغمبر دی سنت دی بات، آقا دی حدیث، کملی والے دا عمل، نبی پاک دا فرمان عالی شان ساڑھے کناں نال ٹکرائے، فوری طور تے عمل کرنے واسطے تیار ہو جائیے۔ پاک پیغمبر دے نال محبت دا حق یہ ہے جدی وجہ تو اللہ نے سانو امت عظیمہ، خیر امہ رب کائنات نے قرآن دے اندر کیا ہے۔ جس پیغمبر دی نسبت نال سانو عزت ملی ہے، اس کملی والے دی عزت واسطے قربان ہون لئی تیار رہنا، مصطفیٰ دی عزت دی پاسداری کرنا۔ کملی والے دی ختم نبوت، پاک پیغمبر دی سب تو بڑی عزت ہے، تاج ختم نبوت، اس کائنات دا سب تو بڑا تاج ہے۔ ختم نبوت دی پگ مخلوق دے اندر، اس کائنات دی سب تو بڑی پگ ہے۔ ختم نبوت دا منصب کائنات دا سب تو بڑا منصب ہے۔ ختم نبوت دا عہدہ کائنات دا سب تو بڑا عہدہ ہے۔ حضرات مرزا کذاب نے، کانے دجال نے کملی والے دی عزت نو ہاتھ پان دی جسارت کی تھی، مصطفیٰ دی ختم نبوت تے ڈاکہ ماریا، کملی والے دی ختم نبوت تا چور مرزا غلام کذاب قادیانی، حضرات انہیں جناب ختم نبوت تے حملہ کیتا۔ ختم نبوت تے پہرے دارو، کملی والے دی عزت و ناموس تے چوکی دارو، اپنی پوری بیداری دا ثبوت دینا انشاءاللہ اللہ دی رحمت اور فضل و کرم دے نال ختم نبوت دے غداراں اور ڈاکواں نو اے پیغام پہنچا دینا چاہنے ہیں۔ حضرات اللہ دی رحمت دے نال ختم نبوت دے چوکیدار زندہ نے، ختم نبوت دے چوکیدار زندہ نے، ختم نبوت دے چوکیدار بیدار نے، ختم نبوت دے چوکیدار ہوشیار نے، اور انشاءاللہ غداراں نال ٹکران واسطے تیار نے۔ جڑا تیار ہے گج کے کہو انشاءاللہ۔ اے بچے ترانہ پڑھ دے، میری یہ حسرت اور خواہش سی اور دعا سی، اور اللہ دی توفیق نہ لکھیا اس واسطے سی کہ یا اللہ میری اس قوم دے بچے دی زبان دے اتے ختم نبوت دا نعرہ آ جائے۔ بچے عجیب و غریب نظمہ ٹوینکل ٹوینکل کی کچھ پڑھتے ہیں، اللہ اس تو بھی زیادہ اس قوم دے بچیاں ختم نبوت دا نعرہ اور ترانہ یاد ہو جائے۔ آج اللہ نے مینو اللہ دی رحمت دے نال اس میری محنت دا تھوڑا جہا بدلا اور مول وکھایا۔ تانوں پتہ ہے تے کچھ نہیں، اصل مول تے ادوں پینا جدوں کملی والا حوض کوثر تے بازو پھیلا کے کھلوتا ہوئے گا۔ اے آگے میری ختم نبوت دے چوکیدار، اے آگے میری ختم نبوت دے پہرے دار، تیار ہونا انشاءاللہ، تیار رہنا انشاءاللہ۔ میرے ویر آندے آرڈر لا دیتا ہے، میں کہنا پہلو تیار کر لواں تانوں جی۔ ختم نبوت دے نعرے اور رل مل کے لائے، کی بن گیا ہے؟ ڈر گئے ہو؟ سمجھ دو گے کھڑے کرتارپور لگ گئی ہے پرا جناب قادیان پہلا شہر، تسی جرت دے نال بہادری دے نال ساتھ دینا انشاءاللہ کہنا جی۔ ختم نبوت دے نعرے اور رل مل کے لائے، سوہنے نبی دے غداراں دی آنی در اڑائے۔ اے سن دے لائیو چلدا ہے نا پیا، کئیاں دیاں نیند نہ اڑ جان گیاں، شیر بن کے پوری جرت دے نال سوہنے نبی دے غداراں دی آنی در اڑائے۔ آکے سونا ہادی، آکے سونا ہادی لا نبی آبادی، آکے سونا ہادی لا نبی آبادی، جھوٹے مدعی اتے لعنت خدا دی، جھوٹے مدعی اتے لعنت خدا دی، مرزے کذاب دے اتے لعنت گج بج کے پائے، مرزے قادیانی تے لعنت، ختم نبوت دے غداراں تے لعنت،
ختم نبوت تے ڈاکواں تے چوراں تے لعنت۔ ہن اسی طرح جرت بیداری دینا ایک نعرہ لگانا چاہتا ہوں، حاکم کو سنانا چاہتا ہوں، دنیا کو بتانا چاہتا ہوں، غدار ختم نبوت سے، غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں، ایک نعرہ لگانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، کشمیر ملانا چاہتا ہوں، پنجاب جگانا چاہتا ہوں، اور سندھ کو بلانا چاہتا ہوں، سرحد کو اٹھانا چاہتا ہوں، تم سب کو ملانا چاہتا ہوں، آواز اٹھانا چاہتا ہوں، شاہی کو لڑانا چاہتا ہوں، میدان سجانا چاہتا ہوں، تاریخ دہرانا چاہتا ہوں۔ ختم نبوت، ختم نبوت زندہ باد، زندہ باد انشاءاللہ، ختم نبوت زندہ باد۔ اور یہ ختم نبوت کے چوکیدار اور ننے چوکیدار پائندہ باد۔ وآخر دعوانا الحمدللہ رب